رسولہ ایک کر جا اپنی مرضی نہ کیتی کر میرے یار محمد دی مرضی دے مطابق تو چل پاؤ فقد فاز فوزا عظیما میں تینوں کامیابیاں دے دربار پہنچا دیاں گا تینوں کامیابیاں دے کنارے دے لا دیاں گا شرط ہے اپنی مرضی نہیں کرنی میرے قرآن پہ چلنا چاہنا ہے تو میرے محمد دی مرضی دے مطابق ایمان نہ دسو صحابہ